जड़े बैठे हो खंदा पेशानी नाल दरूद भेजो आले मुहम्मद दी अजमत ते। थोड़ा थोड़ा अगे नहीं आ जाते जी कदी है तुसी भी इधर सामने आ जाओ यार मेहरबानी आओ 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 थोड़ा जाओ इतने आ जाओ चाचा जी इतने आओ सामने मैं थोड़े वास्ते पढ़ना जी जेड़े तुसी बैठे एक जशन वाली सलावात पढ़ो सारे साहब नाराए तकबीर सारे बोलो नाराए तकबीर नाराए रिसालत नाराए रिसालत जेड़े मिलाद मुस्तफाए चाहे वो जवाब दो नाराए रिसालत नाराए हैदरी उच्चा बोलो मिल के बोलो हैदरी हुसैनियत यजीदियत आले मुहम्मद दे दुश्मन ते लानत अलामा नासर अब्बास शहीद दे कातलां ते लानत खुले चेहरे नाल सलावात पढ़ो सारे साहिबान अज दा मिलाद और आमद सरकार इमाम जाफर सादिक अलैहिस्सलाम तमाम मवालिया ने हैदर करार अहले सुन्नत भाई अहले तशी आजादार हुसैन बादशाह दे मैं हकीर दी तरफों थानू ढेर सारी मुबारक हो थोड़े बंदे खैर मुबारक आखे अल्लाह थोनू जोलियां भर के उठावे इस जिक्र दे सदके च मां हसनैन दी थानू तत्ती वाह न लावे अजीम दरबार है और मालकां दा फरमान है बेशक थोड़े उमन होवन चंगे मुगल चा कलो तुसा हमेशा ही चंगा सुने हमेशा ही तुसा अच्छा सुन दे हो मैं को जनाब दे सामने पहली दफा नहीं आया चार सत्रह चाचा दी ऐसियां सुनावा मेरे आवन का मकसद तेरे आवन का मकसद इस दरबार इस मिलाद च पूरा हसन हुसैन न होते न मुर्तजा होता तवज्जो है जी हसन हुसैन न होते न मुर्तजा होता अगली सतर पढ़नी है चौथी ताम पढ़नी है जो दूसरी की कीमत मिली मेरे पास वेखना जी हसन हुसैन न होते न मुर्तजा होता हसन हुसैन न होते न मुर्तजा होता कितनी कदाद देसो अगर रसूल न होते कहां खुदा होता जेड़ा थका बैठे उस बंदे की कोई मजबूरी हो सकती है जवानी नसीब होवे थानू अल्लाह ये हाथ किसी के मोहताज ना होवन तुहाडे बाबा जान की जिंदगी होवे हसन हुसैन ना होते न मुर्तजा होता जशन पता जी की हुंदा है कि बंदे का गमगीन चेहरा भी होवे तो वह थानू हस के विखावे जिवें चाचा लियाकत जी जिवें मैं विखा रहा जो मेरे नाल रात होया थानू पता है ठीक है जी दुआ करो सारे मोमिन आजादार मेरी गड्डी मैनू मिल जाए बादशाह हुसैन अपनी पनाह च रखे सानू और बादशाह हुसैन की अता करदा सवारी कुछ हुसैन दे दुश्मन साढ़े तो रात खो ली वो सारे दुआ कर सो अज की रात के सदके इस जिक्र के सदके वो सानू वापस मिल जाए साड़ी को कमी कुताई है तो आकाजादी सानू माफ कर दे बहरहाल वेखो ना जो साढ़े ते बीती है ये बावजूद मेरा चेहरा थोड़े सामने खिलिया होया ये ना ही जशन है नहीं समझ आई लो चौथी सत्र ते हर आजादार मैंने दुआ कर सी हसन हुसैन ना होते ना मुर्तजा होता अगर रसूल ना होते कहां खुदा होता जेड़ा बंदा सुत्ता पे है उस बंदे नु छुट्टी ते जेड़े जागदे बैठे हो तुसी ना बोले मैंने अरमान लग सी अगर रसूल ना होते कहां खुदा होता पियादा मेरे ईमान का हर पल यकीन कहता है
خدا وجود میں آتا تو مصطفیٰ ہوتا. حیدری انج نہیں ہاتھ بلند کرو حیدری. اللہ تھوڑے ویڑے آباد رکھے بھائی. خدا وجود میں آتا تو مصطفیٰ ہوتا. ساڈے تے اعتراض ہوندا جی شیعہ نعت نہیں پڑھدے. غور ہے تھوڑی جی اواں میرے نال وی کریا جی تاکہ میں تھوڑا جا پڑھ سکا. نعت نہیں پڑھدے. اسی وہ نعت نہیں پڑھدے. سلام اس پر جس کے گھر نہ بوری تھی نہ بستر تھا. منت میں نہیں کرنی. نہ آٹا تھا نہ دانا تھا. پرے پنچایت دے بندے بیٹھے ہو, ڈیرے دار لوگ بیٹھے ہو, اے نعت نہیں اے مین ہے. جنوں سمجھ آوے وہ تو بولے نا. یہ نعت نہیں, یہ سیدھا سیدھا مین ہے. ایک لفظ آ کے میں ویکھنے بھی تسا کتنا سننا ہے. میں بھی اس حساب نال پڑھساں. چودہ دی موجودگی دی قسم ہے. اے آد ہے وہ گھر نہ آٹا ہے نہ دانا ہے. وہ پیاد ہے میں پوری کائنات اپنے سونے واسطے بنائی. یار کوئی تو بندہ ہو سی انہیں لفظوں کا خریدار جوانی مانو بھائی. ان ہاتھوں میرا سلام ہے بھائی. یہ ہاتھ کسی کے محتاج نہ ہوئے. انج سنی دا میلاد مصطفیٰ, انج سنی دا جشن. ان ہاتھوں تھوڑی عظمت نو میرا سلام. وہ محمد جڑا بولے تا قرآن بنے, کچھ سوچے تا قرآن بنے, کچھ کھاوے تا قرآن بنے. یہی وہ دربار ہے جتنے بولیے تو کچھ لبد ہے. جس نہیں بولنا میرا اس کچھ لے نہیں جانا. غور ہے میری بات تے. وہ محمد جڑا کچھ سوچے تا قرآن بنے. ایویں دھکے دی زد بازی تے آڈا چھوڑ دے. تو ہو رہے اے ہو رہے نا. کوڑیا جتھے تو جمے ہو جا پلید. جتھے انہاں دا نزول ہوے لوگاں دے سر دا گاہ. تے نعت دی گل جڑی رہ گئی, نعت ہی ہو جی پڑھیے بھی کسے دے پیو نوں وی نہ آوے. ایک نعت علی سلوات پڑھو تو میں تھوڑا نعت سنا وا. چلو ادھر آ جاؤ تھی, ایتھے آ جاؤ. کھلی جگہ ادھر کدھر گیا ہے. لو جی ہے پروگرام. نہ تو پڑھیے ایڈی سردی کوئی نہیں. اے لو میں بھی لا دیتی تو تسی بھی لا دیو. سلوات ان پڑھو جی میں آمنہ دا لال لائے کے سلوات ہے. لو جی میرے نال وہ بندہ بولے جس نو ادب دی ذاکری نال پیار ہے. نعت بھی سننی ہے, لطف بھی لینا ہے, اور تخیل بھی ویکھنا ہے, لفظوں دا چناؤ بھی ویکھنا ہے. ہے جی توجہ. وقت ہے آج پر مجھ سے اب دور رنجو بلا ہے. وقت ہے آج پر مجھ سے اب دور رنجو بلا ہے. وقت ہے آج پر مجھ سے اب دور رنجو بلا ہے. وقت ہے آج پر مجھ سے اب دور رنجو بلا ہے. وقت ہے آج پر مجھ سے اب دور رنجو بلا ہے. وقت ہے بابا جی میں ہنے فرض خانی پڑھ کے ویکھ لینا بھی مغل چک کالے ستے پین یا جاگ دے نا. اکھ کن بچا کے بھائی. کوشش کرو میلاد مصطفیٰ بکلا چو ہاتھ کڈ کے بولو حیدری. چاچا جی میں نے سننا ہے جی لطف لینا ہے. بابا جی دعا کرے مجھ سے اب دور رنجو
وقت ہے آج پر مجھ سے اب دور رنج و بلا ہے مینو علی بادشاہ دی عزت و جلال دی قسم مغل شاہ کالیو فرد ثانی تھوڑی جھولی تک پہنچاواں میلاد جنت بن جاوے ویکھو جی ہر چوے بھائی بلا ہے ان لبوں پہ میرے ان لبوں پہ میرے آج ذکر حبیب خدا ہے زندگی ہوئے ہاتھ بلند کر کے بولو حیدری اچا نعرہ حیدری بھائی پورے پنڈال کوئی بندہ تو ہو سی نہ لفظوں کا خریدار ان لبوں پہ میرے آج ذکر حبیب خدا ہے قرآن دی قسم جنت دا ٹکڑا نظر آوے میلاد مصطفیٰ مغل چاک چ ملا دے مصطفیٰ جنت پہ بندا ہے آؤ دیکھو میرے پاس ہے میں نعت پہ پڑھدا حبیب خدا دی رسالتے میں آپ ختمی مرتبہ سرکار دا مقام مرتبہ شان بیان کر کے بغیر تشریح بغیر وضاحت ہیلو مینوں ویکھو بغیر تشریح دے گل کڑی پیا دا کون مکہ اور دونوں جہاں روشن ہوئے ہیں تیرے نور سے ہاتھ سلامت رہن جی اے ہاتھ کریم کربلا دی زری نال مس ہوویں اے ہاتھ کسے دے محتاج نہ ہوویں زندہ رہو جیندے رہو میں گل کڑی پیا دا کون مکہ اور دونوں جہاں روشن ہوئے ہیں تیرے نور سے کون مکہ اور دونوں بولے او جے نہ بولن علی بادشاہ نو چنگا لگے پسینے سے مرسل بنے اور تیرے ہاتھ پہ پتھروں نے بھی کلمہ پڑا ہے باہر والے بندے بولو بسم اللہ کرو سید ایک بھرپور نعرہ سناؤ مل کے بولو حیدری میں بسم اللہ کراں اور تیرے ہاتھ پہ پتھروں نے بھی کلمہ پڑا ہے قرآن دی قسم ہے ماں او پتر ہی نہیں جایا جیڑا انعام دا ذکر سنے اور ٹکر بھی انعام دا کھاوے تے پھر بھی بیٹھا ملا دے چوے تے سکون نل بہ جاوے زمین وال باوے ایڈا وڈا ہنیر نہیں ہو سکدا پرویز بھائی تواڈے پتراں دی زندگی ہوئے چاچا دی میں شیر پڑھنا ہے اور او پڑھن لگا شیر جیڑا میں بہت گھٹ پڑھے او رسول اللہ نو ابتر رکھن والے آؤ رات دا ٹائم ہے دور دور تک میری آواز جا رہی علم دوست مجمع ذاکر گھر حضرات کوئی بات ایسی نہیں جیڑی تھوڑی معرفت تو دور ہوئے او بولے جڑا زبان نال بولن عبادت سمجھیندا ہے جڑے رسول اللہ نو ابتر آکھ دین آخری ادار تک توجہ چاہنا انہاں لوگوں نو جواب دے کے مول چکا لے میں گل کڑی پیا آئی ایویں گل قران چ آئی اللہ پاک نے قسماں چاہیاں نے اند زلفاں دے ہر والدیاں کرم پر بسم اللہ زندگی ہوے زندگی ہوئے مل کے بولو حیدری اچا نعرہ حیدری آؤ سچیاں دے دربار سچیاں دے ممبر تے
عظیم عزاداراں دے سامنے علی عمران ببانگ دوہل اپنے عقیدے دا اظہار کرن لگا ہے، توں جان پاک بتول دا بابا جانے، اگر گل میری تیرے ذہن وچ اتر گئی زندگی بھر یاد رکھن والی بات ہے، میرے حق دعا کرے گل کڑ بھی یاد، سونے نبی دے منبر تے کھڑ کے، سونے نبی دے منبر تے کھڑ کے، سونے نبی دے منبر تے کھڑ کے، ایندے ناں دی تسبیح پڑھ کے جاگنا، ایندے ناں دی تسبیح پڑھ کے کیا بات ہے بھائی تھوڑی، کیا بات ہے بھائی تھوڑی، میں بسم اللہ کراں، میں نو کراں جناب، میں بسم اللہ کراں، اللہ راضی ہونے، سونے نبی دے منبر تے کھڑ کے، سونے نبی دے منبر تے کھڑ کے، سونے نبی دے منبر تے کھڑ کے، اون دے ناں دی تسبیح پڑھ کے، اون دے ناں دی تسبیح پڑھ کے، اون دے دشمناں نال لڑ کے، اون دے دشمناں نال لڑ کے، میرے ورگ کٹھیاں کر دے نے ویکھ روٹیاں پورے سال دیاں، کرم پر بسم اللہ مل کے بولو حیدری، بہت مہربانی، لو جی ہوں تک تسا سنیا اپنی مرضی نال، تے قرآن دی قسم میں تھانوں بھی کچھ نہیں آکھیا، انج نہیں، ٹوپی بھی پائی ہے، چادر بھی لئی ہے، جشن چاہے ہو، بولو حیدری، کمال ہو گیا بھائی، لیکن میں شیر پڑھ کے ہوں ویکھنا ہے بھی تسی علم دوست مجمع کتنا ہے، ہلو علم دوست مجمع کتنا ہے، جشن ہے نا جی، جشن دے وچ اے رہت ہوندی ہے، اے تھانوں جگان واسطے گلاں ہوندیاں، ٹھیک ہے نا جی، چاچا جی ہاتھ کھڑا کرو جڑے جڑے نہیں بولے، آوے جی ساری زندگی ہوے، اے جشن ہے، اے جشن ہے، علی علی پچھلے جی، ہوں میں شیر پڑھنے تے ہر بندے نے داد نہیں دینی، اللہ کرے میں گل سمجھا لوا، انہاں دا پہلا محمد، درمیان والا محمد، انہاں دا آخری محمد، اے سارے دے سارے محمد، ہوں جس بندے نو گل سمجھ آ گئی اس بندے دی عظمت نو میرا سلام ہے، شاہ جی گل کر پیا دا، او لکھ وار تو صدقے، دلدار تو صدقے، ان دی زلفت صدقے، ان دی کملی تو صدقے، ان دی آل تو صدقے، مولا علی تو میں صدقے، بی بی پاک تو صدقے، ان دے پتر تو صدقے، ہاں میں صدقے، میں صدقے، ہو میں صدقے، میں صدقے، ہاں میں صدقے، میں صدقے، میں صدقے، جگتے شایان ہم نام نبی دے لال دیاں، کرام پر بھائی کیا بات ہے تھوڑی، کیا بات ہے جی، ہاتھ بلند کر کے بولو حیدری، اچا نارا حیدری، سارے بولو حیدری، قرآن دی قسم ہے جڑا نارا مرے سی زواری کرے سی، بولو حیدری، جیندے رہو، جیندے رہو، میں بسم اللہ کراں جی، میں بسم اللہ کراں، میں لکھ دوا کا پھر سنا، او لکھ وار تو صدقے، دلدار تو صدقے، اون دی زلفا تو صدقے، اون دی کمل تو صدقے، اون دی آل تو صدقے، مولا آل تو میں صدقے، بی بی پاک تو صدقے، اون دا پتر تو صدقے، او میں صدقے، میں صدقے، ہو میں صدقے، میں صدقے، ہاں میں صدقے، میں صدقے، میں صدقے، جگتے شایان نے ہم نام نبی دے لال دیاں، کرم ہونے نہ ہتھاں سلام ہے یار، ہونے نہ ہتھاں سلام ہے، اے ہاتھ کملی والے دی زری نال مس ہون ہے وری، انج نہیں، نعرہ لاؤ تے سارے لاؤ، بولو بولو، حسین لال کلندر،
والا تھانوں آباد رکھے. لو بالکل نمی نات بالکل نمی نات او سنو تے پھر یال ہی یال سلامتی ہوئے تھوڑی کمال ہو گیا ایمان نا. میں صدقے جاوا جناب تے چاکے کھلن دے صدقے جاوا ہے پروگرام جی نمی نات سناوا تھانوں میرا سونا نبی ہر شے تیرے دین دا صدقہ میرا سونا نبی ہر شے تیرے دین دا صدقہ میرا سونا نبی ہر شے تیرے دین دا صدقہ میرا سونا نبی ہر شے تیرے دین دا صدقہ میرا سونا نبی ہر شے تیرے دین دا صدقہ میرا سونا نبی ہر شے تیرے دین دا صدقہ میرا سونا نبی ہر شے تیرے یہ گل ہے نا جی. شیعہ بھائی بیٹھے ہو, اہل سنت بھائی میری آواز سن رہے ہو, راجی میں نعت پہ پڑھنا نہیں نہیں نہیں, کچھ بندے پیچھے رہ گئے. قرآن دی عظمت دی قسم ہے اللہ دے اس جہان تے چاچا جی ایک واحد بیماری ایسی ہے جہاں علاج کوئی نہیں, وہ بیماری ہے زد. جی ہاں, زد دا علاج اللہ دے جہان تے کوئی نہیں. میں ہن بندے چھانٹی کرن لگا تے کتنے سنن آئے بیٹھے ہو. اگر تو زد تے جڑ گیا تے مولوی علی عمران دا تینوں چیلنج ہے, خدا کی ذات کا جس کو حبیب کہتے ہو, حشر میں جس کو بشر کا نصیب کہتے ہو, عرب کی رانی خدیجہ کنیز ہو جس کی عجیب بات ہے اس کو غریب کہتے ہو, بولو میرے نال, بولو میرے نال حیدری. پردیسانی جی میں میرا دل نے اونج سننی جے بڑی سادی لیکن جامے بات, زمانہ یا رسول اللہ تیری نالین دا صدقہ, سارے بولو ہے دری. زندگی ہوے اے روزے تے نماز حج زکات تے اصل واتا, اے روزے تے نماز حج زکات تے اصل واتا, اے دل سے تے دادا مجل سا اللہ دیا باتا, اے دل سے تے لطف لوائے اللہ دیا باتا, بہارا ساریاں لگیاں نکبلا تین دا صدقہ, بہارا ساریاں لگیاں نہیں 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 پھر اللہ کرے میں گل سمجھا لو. محمد میم دا صدقہ, علی دی عین دا صدقہ, اللہ تھانو آباد رکھے. ایک میرا برا ہے سیالکوٹ تو, اس میں آدھے ہزار مل کے آخر تھا کہ سیالکوٹ تو آیا میں تھانو سننے واسطے, اللہ جانتا جی تے او دا میں تجھے نال سن جی, اس دا ایک شیر میں پڑھ دیواں, پڑھ کا دنوں دا ساڈیاں کاپیاں کاپیاں صافا ڈیری ہر شے گڈی دے وچ, تے دعا کرو بھی پاک ماں. کوشش کرنی ہے زبانی تھانوں سنا دینے ہاں, تے اتنے تھلے ہو گیا کام تے پھر معاف کر دیا جی. ہے پروگرام بندہ بن بندہ بندہ بن جا, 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 بندہ بیٹھے ہو مولوی, بے شک کراچی جلوس فیرنگ کرا, بے شک کربلا گا ہمیشہ جلوس دھماکے کرا, لیکن میں علم عباس کی قسم حسین دے زادار اکبر دے ماتمی تیرے مکایا نہیں مکنے, ممبر محمد تے نمائندہ حسین بن کے او مولوی تیروں نے ایک سلا نیک مشورہ دے کے پیا دا بندہ بن بندہ کی پے سن دے ہو یار, تسی انہاں ہتھاں نوں میرا سلام ہے یار,
चाचा जी तेरे पुत्रां दी जिंदगी होवे हैदरी। मुला लाया कुरान मेरे सर से रख लै कुरान की अजमत की कसम है दिन दूर कोई नहीं बारवां में ना लै बारवां सी बारवें की तलवार हो सी तेरी भैड़ी गर्दन हो सी सेवा सपिया बंदा बन बंदा जेड़े बोल सकते हो नौजवान क्यों वजह पुछो मेरे को अली इमरान जुर्म कसूर हाँ भाई मुर्तजा दा नाल क्यों कूफा तू कमी रलेंदा बंदा बन बंदा अल्लाह राजी होने भाई कसीदे दा दिल शेर ये वो कसीदा चाचा जिस कसीदे ते हसनैन दी मां मैंने मोहर लाई मुल्क दा जाकर बनाया तवज्जो रहे हो नहीं सकदा ऐसे अजीम अदादारां च ढेर सारी पजीराई मिली है इस कसीदे ते ते हुण तुहाडे सामने मैं हुक्मन अगर पढ़ा ते तुसी सौखे तरीके नाल सुन लो एडा हनेर नहीं हो सकदा बंदा बन बंदा बंदा बन जा गल मैं करनी है समझ नहीं तू साफ अजीम और नायाब मजमा ते जन्नत नु माहौल मिला दे मुस्तफा दा इयो आखरी गल करके मैं सलाम करन लगा वेखणा गल नहीं भी केडी सोहणी है जुड़ी केडी सोहणी वाकिया तेरे बच्चों नु याद गल कड़ी भी याद है जेड़े हाजिर बैठे हो बुरका पा के हथा नु सलाम है जे साज नहीं बोलना उस कदों बोलना है जींदे रहो मिलके बोलो हैदरी कुरान दी कसम है जेड़ी जुबान जशन च ना बोले गूंगिया होने का खतरा होता जे ज़ेहन बेदार करे गल कृपिया दा बुरका पाके मुल्ला जा मसीह तो निकलिया अल्लाह दा वास्ता ही सर चावी मुन कर मेरे मौला दस काबू हा लानत पाके हो तू मौलवी बन नचो बन के जनानी क्यों निकल जाए बंदा बन बंदा बंदा बन जा मिलके बोलो बोलो हुसैनी लाल कलंदर।